اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل رب صلی اللہ محمد وآل محمد جتنے عزادار صفی عزات تشریف فرما ہو ایک صلوات بآواز بلند تلاوت فرما تھوڑے نہیں ڈھیر سارے سیدہ دے پتران دے ماتمی ہو امام ششم فرمیندن جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق کچھ کدی کمی نہیں آ سکتی بلند ترین صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چسائیں عبادت اتنی عظیم ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی ہے جنہ بندے انو ماما نادی علی پڑھ کے دودھ پلایا ہے سجا بازو بلند کر کے غازی دے علم نو سلام کرسو نعرہ حیدری اجازت ہے حکم آئی اس حکم دی تعمیل ہو گئی عظیم عزاداراں دیاں چہریاں دی زیارت ہو گئی جتنی دیر جتنا ٹائم جتنا وقت بادشاہ دے بسم اللہ بسم اللہ اجازت ہے جی خوش قسمت ہے بندہ جڑا بندہ حسین علیہ السلام دے ذکر دی زینت بنے بختاں لوازادار جڑا زادار گھر دا رام چھوڑ کے پاک سیدہ دے پتر دی صف تے آ کے بہ جان مرید میں لمبی چوڑی وضاحت کرنی نہیں لگا وقت ایسا دن ایسا نوکریاں بادشاہ حسین دیاں جگہ جگہ جتھے وعدے اوتھے وعدہ وفا ہو جائے ایک سیکنڈ دی گل ہے اس گل دے بعد یقیناً میرے پڑھنے چ آسانی ہو جاسی پہلی خوش قسمتی ہے کہ بادشاہ حسین علیہ السلام دے ذکر اچ بہ گئے ہو دوجی خوش قسمتی ہے ڈھیر بخت بلند نے اس بندے دے جس بندے دا حسین علیہ السلام دے ذکر اچ بہ کے سر نہیں ہلدا زبان ہلدی چونکہ اے ذکر ایسے بزرگ فرمیندے ہیں وہ ذکر ہے جس ذکر اچ ساہ لینا عبادت ایک لحظہ اگر بندہ بادشاہ دی مجلس وچ بیٹھے وہ ایک لحظہ ایک گل سوچ لوے بھئی جس ذکر ساہ لئیے وہ عبادت ہے اس ذکر زبان ہلے تو معیار عبادت کتنا بلند ہو 2:17 تو ابتدا کرن لگا مجلس دی جی ایک دو قصیدیاں دا حکم ہے وہ سنے آئے ان دے بعد مصائب دی نوکری اس طالب بھرا دے حوالے ممبر میری نوکری ہو جاسی توڑا سلام ہو جاسی آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے شاباش مہربانی جی ایتھو میں نے پتہ لگ رہا ہے میں فضائل دا کتنا حصہ تلاوت کرنا ہے اے نوکر دے ہاتھ بدن جتنے باہر عزادار سخی شبیر دے تشریف فرماؤ اگر آواز میرے تک نہ پہنچے تو توڑا ماتم اللہ ہاتھ اگر بلند ہوئے میں بیک سکتا میں مطمئن ہو جاسا کہ میری گل دی سمجھ باہر آلے انہی آ رہی ہے تو میں مطمئن ہو جاسا بندیاں دن محمد دیاں 4 دھیاں محمد دیاں 4 بیٹیاں لڑائی ہے ہی کوئی نہیں اے سخی دا ممبر لڑائی علی جگہ نہیں ایتھو جیڑا میسج آئے وہ محبت دا جائے میں 2:17 ونڈ کرن لگا جڑی کربلا لے میرے ذمہ لائی وہ ونڈ تو میں توڑا چہرہ پڑھ کے 70 قصیدے دی آکھنی ہے آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بطول ہے جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوست ہو جنت کی مالکن تو اکیلی بطول ہے آہا ہاتھ اچھے حیدری مہربانی بھائی جان مہربانی صاحب چاچا مہربانی مولا عزتاں دے بسم اللہ کر جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوست ہو جنت کی مالکن تو اکیلی بولے بھائی تھوڑا جنال جنت کی مالکن تو اکیلی
بطول ہے. 4:17 اور پڑھیے جی. ایک دن نا جناب بہلول دریا دے کنارے تے بیٹھ کے چھوٹا جہا گڑا بنا کے, گڑا سمجھ دو نا, ٹوئی جی بنا کے نا تے او دریا دا پانی اس گڑے چ پا رہے. لطف لویا میرے ذہن وچ گل آ گئی تاکہ میرا دل ذرا قصیدے تو پہلے اور تھوڑا جہا مزاج مل جائے. تے گل انہاں بندیاں نال جڑے اج بھی مولا علی نوں سوچدے پے, جڑے منندے پے انہاں نال گل نہیں. او دریا دا پانی لے کے نا جناب بہلول تھوڑا جہا پانی بوکے چ بھریا اس گڑے سٹے, پھر پانی لیا پھر گڑے سٹے. کولو حاکم وقت گزریا, اس کہ بہلول کی پیا کردا ہے؟ جناب بہلول مسکرا کے کہتے ہیں سارے دریا دا پانی اس گڑے چ پیا پیندا. اس کہ بہلول میں سنیا نہیں کی پیا کردا ہے؟ جناب بہلول کہ دریا دا پانی میں سارا اس گڑے چ پا رہا. اس کہ ہوش ہے اے سارے دریا دا پانی اس گڑے چ نہیں آ سکدا. جناب بہلول مسکرا کے کہتے ہیں جویں دریا دا پانی اس گڑے چ نہیں آ سکدا انج علی تیری ناقص عقل چ نہیں آ سکدا. ہاتھ کھڑا کر کے حیدری علی علیہ السلام بہت مہربانی صاحب. چونکہ من حکم کافی نے مگر میں انہاں حکمہ چو ٹائم دا ہی خیال رکھنا ہے. بھائی نے ممبر دینا ہے, اگلیاں نوکریاں دینیاں تے توان نہیں راضی تے رجب دا مہینہ ہوئے اور جس مہینے سرکار عمران دے پتر دی آمد ہو پھر اس مہینے فضیلت علی بادشاہ نہ پڑی جا. ایک کیویں ہو سکتا ہے؟ ابتدا فضائل دی بھراواں دے حکم دی تعمیل تو کر دیں, اون دے بعد ایک حکم میں میں عالیہ سین دا خطبہ تلاوت کرساں تے پھر ذکر مصائب تے بھائی دے حوالے ممبر کرساں. 4:17 پڑھدا جی, چونکہ 7 رجب تو لے کے 13-14 رجب تک ڈھیر سارے جشن ہوئے. بادشاہ دے جشن پڑھے گئے, بادشاہ دے جشن سنے گئے, مگر کچھ کلام کچھ سطرہ ایسیاں جنہاں تے بادشاہ دی مہر لگ دی ہے. ایک سطر دے بعد قصیدہ اتر رہا ہے ولایت کا نور بسم اللہ, علی ولی کا ہوا ہے ظہور بسم اللہ. پریشان نہیں ہونا. 4:17 ربائی دی او نہ چو 3:17 دے آخر تے لفظ بسم اللہ. کی لفظ ہے؟ 2:17 دا لفظ بسم اللہ میرے ذمہ, 1:17 دا لفظ بسم اللہ تواڈے ذمہ. جیڑا سونا تسی لفظ بسم اللہ ادا کر سو میں ایڈی سونی سطر قصیدے دی آکھساں. اتر رہا ہے ولایت کا نور بسم اللہ, علی ولی کا ہوا ہے ظہور بسم اللہ. کہا علی نے کہ آؤں میں تیرے کعبے میں, کہا خدا نے کہ آئیں حضور. واہ بھائی واہ, کیا بات ہے جی, مہربانی جی مہربانی. 3 گلاں 3 لفظ ذہن وچ رکھنے پھر اس سطر دا لطف قصیدے دا. 13 رجب خانہ کعبہ علی دی پاک اماں. پھر سن لو بھائی جان, 13 رجب بزرگاں نال گل نہیں, او بادشاہ دی مجلس وچ بیٹھ گئے اور سارے بزرگاں واسطے دعا ہے میرا مالک شفائے کلی عطا فرمائے. او بے گین اعزاز ماتمی تے واجب ہے بھائی, گل دی سمجھ آوے تے یا ماتم والا ہاتھ چاوے تے یا بول دے پڑھن والی مطمئن ہوے. 13 رجب خانہ کعبہ علی بادشاہ دی پاک اماں. پھر سن لو جی, 13 رجب خانہ کعبہ علی بادشاہ دی پاک اماں. او خالق کائنات جڑیاں جبریل نو بھیج کے علی دی اماں نال 2-4 گلاں کیتیاں. دل ہوے تے سونا جے قصیدہ پڑھیے. کیا کہنے واہ واہ کہنے اج 13 رجب دی رات ہے, کیا کہنے واہ واہ کہنے اج 13 رجب دی رات ہے, کیا کہنے واہ واہ کہنے اج 13 رجب دی رات ہے. عمران نے کر تبدیل جتے خود کعبے دے حالات. مہربانی. میں پہلے آکھیا ہے, میں بسم اللہ کہہ رہا جی, میں پہلے آکھیا ہے میں حکم دی تعمیل کرن لگا, تعمیل حکم ہون لگی ہے. 13 رجب خانہ کعبہ علی دی پاک اماں, یہ گل ذہن وچ رکھیا ہے تے میں بادشاہ دی آمد ایک سطر پہ پڑھدا. کیا کہنے واہ واہ کہنے اج 13 رجب دی رات ہے, کیا کہنے واہ واہ کہنے اج 13 رجب دی رات ہے. عمران نے کر تبدیل تے خود کعبے دے حالات. سنیے اج جھولی بھر آئیے تے امڑی ہے دردی اج ساور گھر آئیے. اے ہاتھ سلامت ران, اے ہاتھ سلامت ران. میں راضی کھلوتا جی, چلو ایک سطر اور پڑھ دے آئیں تے تھوڑی جی دعا تواڈے کول اور لینے آئے. امڑی ہے دردی اج ساور گھر آئیے تے امڑی ہے دردی اج ساور گھر آئیے تے امڑی ہے دردی اج ساور گھر آئیے تے امڑی ہے دردی اج ساور گھر. بادشاہ دی پاک اماں کعبے دے قریب آ گئے. اللہ فوراً جبریل نو حکم دیتا ہے, جبریل جی رب جلیل ونج علی دی اماں نو آکھ اللہ پیا دی کیڑی گل, اے بنتی اسد تے کر چھوڑے میرے گھر
تیری جھولی وچ قرآن میں بسم اللہ جس سطروا سے قصیدہ شروع کیتا اے میرے ہاتھ بدل 7 رجب تو لے کے 13 رجب تک اگر تخیل سنے ہوئے تو بے شک روک دے قصیدہ بدل دے سائیں گل نوی ہوئے تو دعا کرے اور ایک منت ہور پہ کردہ باہر آلے اندر آلے باوضو بادشاہ دے ممبر تے کھلوتا تے ہاتھ بان کے منت پہ کردہ علی علی دی نماز قضا نہیں ہونی چاہیے کوئی ناراض ہوئے کوئی راضی ہوئے میرا کام ہے میسج دینا نماز ہے علی علی دی اصل نہیں پڑھنی تے کہیں پڑھنی کوشش کرے علی ولی اللہ پڑھنا اللہ زندگی چ نماز قضا نہ کرے اور گل ہی نمازی بندے نالے لطفی نمازی بندے نو اوڑے جتھوں بادشاہ علی دی مکہ وچ داخل ہوئے اج بھی او دراڑ موجود تھوڑے تھوڑے سیرے لاوے وہ نشان موجود بڑے بندیاں کوشش کیتیاں نشان مٹایا جائے مگر وہ مٹ ہی نہ سکیا چلو دنیا تے سنو دراڑ سمجھیا اللہ جبریل نو پیا دیوان جلی دی اما نو آکھ اللہ پیا دی کیڑی گل جے کو لوگ دراڑ سمجھ دے ہن تیری عظمت دا ایک باب ہے دراڑ سمجھ دے ہن تیری عظمت دا ایک باب ہے تے کو سجدہ کیتا ہے گھر میں دے اون دے متھے تے محراب چلو ستر ایک ہور پڑھدا ایتھے ہی نتیجہ پہ دینا سارے بیٹھے ہو بادشاہ علی دے نوکر دے چہرے جڑے نو گلاب دے پھول وانگو کھڑنے مگر بادشاہ علی دے دشمن تھوڑی گل اپنی تے میں نہیں پتہ اس دا حشر کی ہونا ہے اللہ پہ یاد ہے جے کو لوگ دراڑ سمجھ دے ہن تیری عظمت دا ایک باب ہے جے کو لوگ دراڑ سمجھ دے ہن تیری عظمت دا ایک باب ہے تے کو سجدہ کیتا ہے گھر میں دے اون دے متھے تے محراب سنیے محراب عملاں دا کج ہونا ہے عملاں دا کج ہونا ہے تے جتھے تیرے پیر لگے اوتھے دنیا دا حج ہونا ہے حضور بہت مہربانی بہت شکریہ لو گراواں دے حکم دی تعمیل ہو گئی ایک قصیدہ بسم اللہ بابا بسم اللہ بسم اللہ جیو پہ بسم اللہ اس ذکر دا صدقہ مالک شفائے کلی عطا فرما واقع کربلا ختم ہو گیا جی میں بادشاہ علی دی بیٹی دا خطبہ پڑھن لگا ایک قصیدہ بھائیاں دے حکم دی تعمیل وچ پڑھ دیتا ایک قصیدہ میری مرضی دا سنو قافلہ شام آ گیا یزید تے لعنت ہوئے سارے اکھوں پیش مصائب نہیں فضائل پڑھنا وہ تخت بیٹھے سامنے ڈھیر سارا مجمع دربار بھریا تے اس تخت بے کے آکھے بھئی میں کربلا جنگ جت گیا اے دو ترے لفظ رہے ایک مہر علی سطر تن پڑھائی اس کہا میں جنگ جت گیا علی دی بیٹی سنیا بی بی سجاد دے پاسے کیا دن اگر اجازت ہوئے تے سنال بابی علی دے لہجے چ دو گلاں میں کراں خطبہ پڑھن لگا بی بی آکھے کی آکھے اس کہا جی میں کربلا جنگ جت گیا علی دی بیٹی بابی علی دے لہجے جو بولیے میں ایک صدر پڑھن لگا اسا کیا اسی کربلا جنگ جت گئے بی بی آکھے کی آکھی اسا کیا میں تو انجان دا حالیہ پیدن خاموش پرندیاں دی پرواز رک گئی جدہ ہاتھ فتیا ہی اتنے رہ گیا جدہ ہاتھ تھلے ہی تھلے رہ گیا کائنات رک گئی علی دی بیٹی آکھے ہونا اسا کہا جی میں تو انجان دا بی بی آکھے تو انجان ہی نہیں سکتا اس کہ کیوں نہیں جان سکتا علی دی بیٹی جڑا بابی دے لہجے جواب دیتا ایک سطر سنائیے جی تمہیں معلوم ہی کب ہے ہمارا مرتبہ کیا ہے بشر کو کیا خبر ہوگی کہ نور کبریا کیا ہے پانچ بندے بولو نا پانچ بندے داد لینا مقصد نہیں ایتھے تواڈے دلاں تے گل لکھنا مقصد ہے او جتھے یاد آئی میرے حق کی دعا کر چھڑے چلو میں قریب تو ہو شروع کر دینا ذہن رکھنا ہے بھائی عالیہ علی بابے دے لہجے جڑا میری سین خطبہ دیتا میں صدر پہ پڑھتا تمہیں معلوم ہی کب ہے ہمارا مرتبہ کیا ہے بشر کو کیا خبر ہوگی کہ نور کبریا کیا ہے تمہیں معلوم امام علی ہاتھ بلند حیدری کیا ہے بشر
کیا خبر ہوگی ضرورے کے میرے علی دی بیٹی بولی بابی علی دے لے جو سکے میں تواڈے نال جنگ لڑیا میں تواڈے نال لڑیا میں تواڈے نال لڑیا گل دی سمجھ آوے سر نہیں ہلانا یا بولنا یا ہاتھ چانا نہیں تے چپ ہو سکے میں تواڈے نال لڑیا بی بی کہ تو ساڈے نال نہیں لڑیا ہو سکے کربلا میں لڑیا کدے نال علی دی بیٹی آدیا تینوں دساواں فنا تیرا مقدر ہے بقا سے لڑے پڑے ہو حیا سے دور ہو کیونکہ حیا سے لڑ پڑے ہو سطر میں ایک پڑھنی ہے جی اور اس سطر تو پہلے میں منت پہ کردا جیڑا بندہ یہ جان دے کہ حسین اللہ دی رضا واسطے کربلا ہے میں پڑھ کے ٹر جاواں کوئی بندہ میرے تے فتوی نہ لاوے جی بادشاہ حسین نو اللہ نال ملا گئے نجم شرازی نہیں بھائی عقیدے ہی نہیں اللہ پھر محمد و آل محمد لو سر چوے آئے جس بندے دا عقیدے کہ شبیر اللہ دی رضا واسطے کربلا ہے حسین اللہ دے دین واسطے کربلا ہے ہو سکے میں تیرے بھرا نال لڑیا بی بی آکھے تو میرے حسین نال نہیں لڑیا ہو سکے کربلا میں لڑیا کدے نال علی دی بیٹی دیا تینوں دساواں فنا تیرا مقدر ہے بقا سے لڑے حیا سے لڑ پڑے ہو یہ مت سمجھو کہ ابن مرتضی سے لڑے پڑے ہو میرے شبیر سے لڑ کر خدا سے لڑ پڑے دین اللہ دائی بچایا حسین بادشاہ اے گل لطف والی جیڑی سطر میں ہن پڑھن لگا اے سطر سارا قصیدہ ساری مجلس بھول جاوے سطر نہ بھولیا اس نے تخت بے کیا کیا اسی جیت گئے بی بی آکھے تو نہیں جیتیا جیت ساڈی ہوئی ہو سکے کچھ جیت دی دلیل بھی ہوندی ہے بی بی اس پاسے ڈٹھے جتھے شبیر دا سر نوک کے نیزہ تے قرآن پہ پڑھ پہ ہائے پھر آ قرآن پہ پڑھ دائی ہو سکے تسی کیویں جتے علی دی بیٹی حسین والے پاسے ویکھیا تے بی بی آدی تینوں دساواں یہ مت سمجھو کہ ابن مرتضی سے لڑے پڑے ہو کے میرے شبیر سے لڑ کر خدا سے لڑے پڑے ہو وہ مر کے ہو گیا زندہ وہ مر کے ہو گیا زندہ تجھی کے ہو گیا مردہ بتا اس کا کٹا کیا ہے بتا تیرا بچا کیا ہے مہربانی جی حیدری اتنی خیرات تواڈے پتر بھرا نوکر نو سطر تے ملی ہے ممبر گواہے سطر ملک چ نہیں بلکہ دنیا چ میری پہچان بنی اس سطر واسطے میں قصیدہ شروع کیتے دعا اگئی چوکھی پہ کر دیو سطر سمجھ آوے تے دعا کرے آئے علی بزرگ میرے دعا کر سنتے ماتمیت تو داد رہے جی علی بادشاہ دی بیٹی بولی نا تے دربار چھل چل مچ گئی پریشان ہو گئے سکھے ان علی دی بیٹی نو خاموش کیویں کرایا جائے اس سکھے مؤذن نو بلاؤ ایک سطر سنیا جی وہ اذان دے سی تے ہکو حلے وہ اذان شروع کر سی تے علی دی بیٹی خاموش ہوئے سی مؤذن نو بلایا گیا میری ساری زندگی دی ذاکری ایک پاسے تے بطول دی تھی دی خطبے دی سطر ایک پاسے اس مؤذن نو بلایا وہ گلدستہ اذان تے آیا اس آکھے اذان شروع کر اس صدا بلند کی تھی اللہ اکبر اجا اکبر دی رے ختم نہیں ہوئی علی دی تھی دے چہرے تے بابے دا جلال آیا دی اکھ جگ پا کے پیا دین جسے اذان سمجھے ہو میرے گھر کی کہانی ہونے کا مطلب ہے کہ تم نے ہار مانی جس بندے نے سمجھ آئی ہو بندہ تے بولے نا جی جس بندے نے سمجھ آئی ہو بندہ تے بولے بھائی مہربانی جی ہو سکے شہر میرا بسم اللہ بابا لنگر کر کے نہ بولنا اے تو سائیاں نال بھی زیادتی ہے تو ذاکر نال بھی زیادتی ہے چلو ایک سطر اور پڑھ دے سکیا شہر میرا فوجاں میریاں حکومت میری علی دی بیٹی کہ خاموش ہن حکومت تیری نہیں وہ سکیا پھر کی دی حکومت ہے علی دی بیٹی آدھی ہے آ تینوں دساواں گل ایڈی سونی ہے ایتھے لکھنی ہے تواڈے گل تے دعائی تواڈے کول لینی ہے جسے آذان سمجھے ہو میرے گھر کے کہنے ہیں کا مطلب ہے کہ تم نے ہار مانی ہے میرے شبیر کے اسلام پہ پوری جوانی تمہارا شہر ہے لیکن ہماری
بیٹھو جی کوئی طبیعت ٹکی ہے جناب جی ایک سطر اور پڑھ لیے بسم اللہ جی کچھ بندے سوال کر دیں کہ دسو حضرت عباس علمدار دے بابے دا مقام کتنا بلند ہے کوئی بندہ نہیں سوچ سکتا جو علی بادشاہ دی عظمت کتنی بلند ہے ایک کی سطر پڑھنی ہے اور سطر میری پہچان بنی میرے نامے لگی پھر کوشش ہوندی ہے ماتمی حکم کرن تے انہاں راضی کری انہاں دی تعمیل ہوے ایتھے مجلس فضائل دی میری مکمل آئی اگے نہیں پڑھائی مگر ایک ڈیڑھ منٹ دی سطر وچ اگر دل ہوے تے سارے علی بادشاہ دے دشمن نوں دس گئے جو علی کس نوں آدے چند نوکر عرش تے رہندے نے جنوں صرف حلالی چاہندے نے چند لنگر عرشی کھاندے نے انہوں جگتے حیدر آندے نے حیدری اگے بابے ری نعرہ مرایا تو نہ کہ بھئی مزہ نہیں آتا وہ دی وجہ میں دستا بندے جس لئے لنگر کر رہے ہیں نا لنگر پھر بندے نہ جاندے سکون تے بندے آدھے بھئی ہون تے کوئی حلاوے بھی نہیں بلانا تے دور دی گل ہے چلو تسی لنگر کیتا میرے خیال ہی ڈھیر سارے بیٹھے ہو اے نہ چاہواں بندے ہی لنگر کیتا تے میں تھوڑا جا میں بسم اللہ کریں یا رسول اللہ میں بسم اللہ کرا چلو لنگر نہیں بادشاہ دا کیتا تے لنگر میرے جوان نہیں کیتا تے تواڈی تے میں گارنٹی نہیں دے سکدا تے انہاں کولوں میں جو کچھ کروانا چاہواں کروا سکدا جتنا زور لواونا چاہواں لوا سکدا میں تھوڑا جا زور لوے نا تے تھوڑی جی دعا لینے آ جند نوکر عرش تے رہندے نے جن صرف حلال چاہندے نے جند نوکر عرش تے رہندے نے جن صرف حلال چاہندے نے جند لنگر عرش کھاندے نے ان جگتے حیدر آندے نے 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 جگتے باہر لے اور آدیو جگتے حیدر آندے نے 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 آؤ شبیر دا ذکرہ بوضو ممبر تے کھلوتا سیدہ دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں آؤ نجم شرادی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا ہے اللہ دا مجرم ہے چند نال ولی کوئی نہیں ہے دوزخیو بندہ جند دل چلی کوئی ہون بولے ہو بھائی ہون حق ادا ہو گیا بولے ساڈی زندگی ہو سیدہ راضی ہو بی بی آدھی یہ ہون پاک تھی گیا ہے نہ بچدا کوئی واس لگ دئی تا لائے علی دی دھیا دیئے میں سنے آئے وچ فوجاں دے گی شمر کمینہ میں سنے آئے وچ فوجاں دے گی شمر کمینہ نوکرہ او تیڑے ویر دا قاتل شمر کمینہ میں کو ڈاس گئی ماں زہرائے براد گل چبائی کر کے آدھیے کوئی تو بھی سجن بلاویں آگئی ای بھین دا دل گھبے بی بی آدھیے شبیر فوجاں دے بدل چڑھ گئے میں علی دی دھی او میں صدقے ہو جاما علی حسین تو اڈا پرسہ قبول فرماوے نوکرہ پھر آکھا جی بی بی آدھیے ہون پاک تھی گیا ہے نہ بچدا کوئی واس لگ دئی تلائے میں سنے آئے وچ فوجاں دے گئی شمر کمینہ
साल दी मेहनत है जी। मैं कुछ और पढ़ जावा मगर 2 मिनट मेरे पास 100 फिर आखा जी जितनी बारी आखो मैं सुनिया है विच फौजा दे शिमर कमीना ओ तेरे वीर दा कातल शिमर कमीना मैं कुंडास गई मां ज़हराए बिराद गल चुबाई कड़ के आदिए कोई तू भी सजन बुलावे आ गई भैन दा दिल बीबी आदिए शाम दे बदमाश लोग मैं अली दी धिया 28 रजब अली दी धी मदीना छड़िया मैं बावजू मिंबर ते खलोता मेरा दिल कुछ और आई मैं बादशाह दे इस बारगाह च दाखिल होया तो मैंने हुक्म हो गया वो हुक्म नहीं सुनो ते मैं सलाम करा 28 रजब अली दी धी मदीना छड़िया ज़ैनब रुन्नी नहीं हाय 8 जिलहज बधे आराम खुले अली दी धी हौसले च रही 2 मुहर्रम करबला आ गए आलिया दे चेहरे इसमत परेशानी नहीं आई मुरीद मैं तेरे मिजाज तो वाकिफा कदीम दे रोवण वाले वली दियां धियां नू 7वीं पानी बंद होया फिर भी बतूल दी धी हौसले च रही एक बंदा मेरे ते सवाल करे सैयदादा कोई जिहा मौका है जेड़ा अली दी धी रुन्नी है इस दरबार दी इज्जत दी कसम है बुजुर्गा दिन उस वेले रुन्नी है जेड़ा 9 मुहर्रम एक आवाज आया है लोगों शिमर आ गया वाह भाई वाह एडी सोहनी है भाई अल्लाह कबूल फरमावे आज अली दियां धियां नू जिस नहीं रोना फिर वो किवें रो सकदे औखा वेण फिर ना मेरी सैन सडे अम्मा फिजा जी थी अली दी बीबी आदी एक बारी हुसैन नू आखो ना मेरे खेमे आवे एक जुमला सुनया जी मैं वेण कर देवा शबीर आ गए बहन दे खेमे इंज करके ना बहन फिरा दे गल च बाही पाइयां ते बीबी आदी हुसैन मैं कुछ पूछा मैनू दसो ते सैयदा दे संभल के पूछया ये मदीना नहीं है करबला है जेड़ा सवाल पूछया सो मैं करा जी फिर दे सीने ते हाथ रख के अली दी धी आदी हुसैन इको गल पूछ दियां ए शिमर कौन है पहाड़ा लिया तेरी हाय निकले मैं वैन करा फरमाया क्यों बीबी आदी 28 रजब तो लेके इत्थे करबला आउण तक हुसैन में हौसले च रही शबीर जिसले दा मेरे कान ते आवाज आया ना कि शिमर आ गया हुसैन मेरा हाँ प्याला आंदे जवाब सुनते हो भैन दे गल चुबाई कड़ के अकबर दा बाबा दा इयो तो शिमर है जिस तेरे भेरा दे गल ते तेरा ज़रबा चला वाह भाई वाह भाई वाह ये अकीदत अली हाय जेड़ी मैं कर दे फिर आई ते अली दी थी ना जी मेरी सैन भेरा दे गल चुबाई कड़ी हाथ दोए हुसैन बादशाह दे सीने ते रखे इत्थों ही तुहानू पता लग सी मैंने हुक्म की ते हौले हौले मेरी सैन पई आदी हुसैन जी ओ मेरी इज्जत वाली बहन बीबी आदि इन्हां दे जो इतने लगते क्या तुहाडा लगदा कोई नहीं रह गया असगर दा बाबा ठंडा साहब भर के अंदर बहन लगदे होंदे न वसदे होंदे कोई उजड़ जावे ना ते फिर लगदे छोड़ जांदे ते धी अली दी जिन्हां दी जरूरत आई ओते आ गए बीबी आदि कौन आ गए हुसैन दिन हबीबी आ गए ज़ुहैर आ गए जौन ही आ गए हाय शबीर दिन एक रह गया उसनू मैं बुलाना नहीं चाहता हाय कर दियो ते मैं जुमला आखा बीबी आदि क्यों हुसैन दिन पिछले दिन होई उसदी शादी अजे तोड़ी ओदे हत्थां तो दियां बहना गाने नहीं खोले फरमाया है कौन हुसैन दिन ना सईद अब्दुल्ला दा पुत्र है आवाज दे आज थोड़ा जिहा मैं एक वेंट कर लवा बीबी आदि है कौन हुसैन फरमाया बसरे दे रहण वाले ते आलियो मेरी दुआ दा जमे जुमला सुनिया है भाई क्योंकि जुमला ही तुहाडे वास्ते तेरे मिजाज दा बीबी आदि फिर तुहाडी दुआ दा जमे ते शरीफ होसी हुसैन खत तू लिख दस्तखत में ज़ैनब कर दिया शबीर में वादा कर दिया मेरे नां ते निगाह पै गई उसना हुसैन ओ पैरी जुत्ती पाना भूल वैस भैन दा आखा मान के ना एक कैफियत सुनिया जी जिसले मेरी सैन आखे ना जो खत लिख हुसैन पे आदे नालिया सईद नू बुलेंदे हो तुहानू पक्के सईद आ गया ते मैं बच वैसा बीबी आदि ना हुसैन तुसी अली दे पुत्र हो मैं अली दी धी हां शबीर मैं तुहाडे वड्डे दी भैन जितनी देर ताईं सईद लड़सी ना मैदान विच हुसैन में खैमे च बैठ के तुहाडा चेहरा वेखदी रस भैन दा आखा मार के ना शबीर करबला दे डिब्बे च कागज कलम मंगाया ते भैन पई वेंदी है जिसले हुसैन पहली सतर ते लिखे सईद मैं गरीब दा सलाम हो
مرید والے جے سائے نہیں کیتی وہ بھی جاندا ہے مر ویندی ہے بہن بھرا دی غربت برداشت نہیں کر سکتا خط لکھ کے میرے مظلوم امام خط بند کیتا چلو میں اور قریب کراں جی میں تحریر بہن پڑھ دے سا خط لکھ کے نا جون نامی حبشی قاصد نو بلایا گیا ایک توکل دا جملہ اون دے بعد وین خط مظلوم دے ہتھاں تے رکھیا آدن جون خط لے جا سر جھکا کے آدھے مولا کتھے لے جاواں سید آدھے بصرے لے جا انج کر کے ویکھیا سادے مولا کتھے بصرہ اللہ تہاڈی ہائے قبول فرماوے کتھے کربلا بہانے نال جدا پہ کر دیو حسین آتے نہیں میں صدیقہ ماں دا پتر ہو کے وعدہ کرداں تیرا نام اکبر دیاں سنگتیاں شامل تے گل سعید نو بھی آکھی مظلوم پہ آدھے نہیں آونا بھی تے سفر نہ ویکھی تو عقیدت نال گھوڑے دیاں واگاں چاویں تیرا سفر جانے میں حسین جانا پہلا جملہ حضرت عباس دیاں ماتمیاں واسطے اور آخر تک ہائے بلند ہوئے نا تے میں 1.5-2 منٹ دا وینڈ کراں جون خط لے کے 3 قدم ٹرے تے جون دی کن تے ہاتھ آئے مڑ کے ویکھے تے غازی عباس دی داڑھی ہنجواں نال پس گئی تے جون نو پیا دن سعید نو آکھی ہر گل بھول جاوی غازی پیا دا یا کسے غیر بندے دے سامنے ساڈا خط نہ کھول اسی غیرت دے سلطان ہاتھ ایک رکھے میں بسم اللہ کرا جی تیاری کر دے میں ایک وینڈ کرا ہاتھ ایک رکھے امام حسین دیا قدمت ایک حضرت عباس دیا قدمت ہاتھ رکھ کے نا انج متھے جون 9 محرم کربلا دے ٹبیاں چ گھوڑا ٹوریا سارا دن گھوڑا سفر مرید والےوں پہاڑ والےوں ساری رات گھوڑا سفر ادو نماز فجر تو بعد ایک کیفیت سعید دے گھر دی سنو میں وینڈ کراں نماز پڑھ کے نا تے ماں دے مصلی دے کول آ گیا بزرگ پتہ کہ جملہ پڑھ دے ہوندے نے دن مصلی کول بیٹھ گئے ماں بھی چوپے پتر بھی چوپے ماں پتر والے پاسے ویکھے تے پتر ماں والے پاسے ویکھے سعید پتہ کہ پیا دے سعید ادم جڑی رات گزری ہے نا میں سام نہیں سکیا ماں پہ یاد یہ جو کچھ میں ڈٹھے نہ ہو سکتا ہے میں ساری زندگی نہ سم سکا سعید ادم کے ڈٹھے یاد یہ کہ دساں گھر میرا ہی تے محمد دی دھی دا ایک ہاتھ پاسے تے ایتھے آئے بن دی ہے علی دیاں دیاں بسم اللہ کریں سعید کدی اس دیوار دا سہارا دعا کرنا انشاءاللہ میرے پیران تو خیر ہوئے ماں تے پتر پہ کر دے ان گلنا جون دے گھوڑے بسری دی گلی چ رکھیا پہلا قدم لوگاں تو پوچھدا پوچھاندا نا سعید دے دروازے تے آ کے دکل باپ کیتا اٹھن لگے جڑا میں پہلے سال کربلا آ گیا نا اج تو 4-5 سال پہلے اے 70 صرف بڑی مظلوم دی ذریعے تے میں سلام پیا کردا اٹھے نا تے ماں پیا دی کون ہو سی آدھے اماں کو شادی دی مبارک دے والا پتر نو آدھی سعید جس ویلے مبارکاں دے والا لکھے ہوئے آندے سعید حویلی دا دروازہ کھول پھج پیا سعید پھج کے سعید دروازہ کھولیا لو ایک لحظہ میرے والے پاس رکھیا جی سعید جتھے ایک نقاب پوش میلا لباس تے انج کر کے نہ چہرے تو نقاب ہٹا کے پیا دے انت سعید کیا تیرا نام سعید ہے آدھے ہاں میرا نام سعید ہے آدھے عبداللہ دا پتر تو ہے جی میں ہائے کر سکتے ہوتے ہائے کرے آئے سعید آدھے تو کون ہے آدھے قاصد کتھو آئے ہیں کربلا چوں کہیں بھیجے حسین ابن علی گھوڑے دیاں واگاں چوم کے آدھے صدق ونیا انہا رحمتوں جنہ رحمتوں سفر کر کے اور نوکر تے اکبر دے بابے دا من تینج لگ دے کائنات میرے بوہے تے آ گئی سونی ہائے ہو گئی تے ہونے کی جملہ وینڈ دا سنو سعید آدھے دے چہرے تو ہٹے نا نقاب آدھے دے لبا دی خوشکی تے تھر تھرا ہٹ آدھے میں بھج پیا میں قریب بنج کے پوچھے تسیں ایتھے تیری ہائے بن دیئے بھائی آدھے میں ہور قریب ہو کے پوچھے پیاسے آدھے سچ پوچھ رہے تھا 3 دن ہو گئے میں پانی نہیں پیتا آدھے گھوڑے دی زین چباؤ میں تین ٹھنڈا شربت پہ واما آدھے کیویں پیوا کربلا کوثر پہ وامنا لے تسے بیٹھے واہ بھائی واہ اجرکم من السیدہ ہے کرنا اے خط لے 2 گلہ امام دیا سن تیرا اپنا عقیدہ میرا اپنا عقیدہ خط مظلوم دے ہتھاں تے رکھیا سن امام خط رکھ کے پیادہ غریب پیادہ نہیں میرا سلام ہونا حسین پیادہ نہیں آج چڑھنی اکبر دی جنج کربلا دے ٹبیاں چو تو آونا ہوئے تو میں پتر بطور دا تیرا انتظار کر سا شبیر پیادہ نہیں سفر نہ ویکھی تو آگا چاوی میں زمین دیا تنابہ چھک دے سا اے 3 گلاں نہیں اکبر دے بابے دیاں ایک گل علی دے جلالی والے بچڑے دی عباس پہ آدے نہیں جڑا حسین دا پیغام سنے نا جذبات چاہ کے کسی غیر بندے دے سامنے ساڈا خط نہ کھولی اسی غیرت دے سلطان ڈکدا رہ گیا سعید جون گھوڑے دی واگ بلائی لو میں ویٹ کرا جی گلی دا موڑ مڑدیا تک نہ سعید جون دی کنڈ ویکھی اے حالت سعید بسم اللہ پڑھ کے انج کر کے حسین بادشاہ دا خط آن اللہ
دروازہ حویلی دا کھلا رہ گیا. میریاں نوکریاں مکیاں ملک وچ تیری دعا دا صدقہ جے جملہ تن سمجھ آیا. 4 قدم ہی مرید لیا ماں دے مصلے تو دور تے ماں پتہ ہاتھ ودا کے پیا دی سعید کون آیا؟ اما قاصد آئی. ہائے تے کر سکدے ہو نا قاصد آئی. سعید کتھوں آیا ای کربلا چوں؟ سعید کہیں بھیجیا ای حسین ابن علی تلیاں ٹیک کے دیے ہاں اکبر دی شادی دا خط ہو سی. امام وعدہ کیتا ہی نا جڑا میں پتر نو پرنے سا میں اکبر دی شادی تے بولے سا. پھر ماں پیا دیے بہایا نو اما نہیں باندھا. ہائے کرے جی ویٹ کریے پانی نو پیوایا نہیں پیندا. کیویں ہو سکدا ہے قاصد ہوے اکبر دے پاک بابے دا تے ٹر جاوے تسا ماں دے پیر نپ کے ہکو گل کردا دمو ہکو گل کردا ہی کیویں پیواں کوثر پہ واوݨ والے تسے بیٹھے ایتھوں بھول پیسے دی خط کھول. پھر خیال ایسا دی خط تے سغرا دے بھرا دی شادی دا. اکلا دا حوصلہ کرنا میں تیریاں بہنن بلاواں تیریاں بہناں آویں نا تے پھر سرکار علی اکبر دی شادی دا خط پڑھی. مرید آلے ادھیاں دے دروازے تے ہاتھ مار کے پیا دیے ٹوراؤ اکبر دی شادی دا خط آ گیا. انجائیاں جی میں چھکالے پاسے پانی آندہ ہے. ماں مسلے تے بہ گئی سجے پاسے سعید کھبے پاسے سعیدیاں بہنا. ماں دیئے لے وے سعید ہون خط پڑھ کم دیوں یا ہتھنال خط کھولے پہلی سطر تے لکھے آئی اِنَّا لِلَّهِ. آئے تا کر سکتے ہو نا آئے تا توڑے واسے چنا وَإِنَّا لِهْرَاجِعُونَ آدھیے بھولتنے گیا سعید خط حسین دا آئے تا موت دیاں آدھے دعا کرو آج میں خط نہ پڑھا اگا جڑا خط لکھ دے آئیں میں نو حسین ابن علی اللہ جانے کے بنے ہیں خط دے سجے کونے تے لکھے ہیں میں نو حسین ابن فاطمہ الزہرا. اما پتر جیڑے غریب ہو جا من خطاں تے ماما دے نا نہیں لکھ دے. ماں پہ سن دیئے سعید پہ پڑھ دے سعید 28 رجب نو مدینہ چھٹ گیا. 8 ذوالحج ساڈے بندے حرام کھل گئے. 2 محرم میں کربلا آ گیا. 7ویں میرا پانی بند ہویا. سعید میں تین کدی بھی نہ بلاوا میں لوہے محفوظ سے اکبر دے سکھ دیئے تیرا نام ویکھے. سعید آونو بھی گھوڑے دیاں واگا چامی تیرا سفر جانے میں حسین جانا. او مرید آلیا سعید ارادہ کیتا ہے جو میں روندیاں اکھا نال خط بند کرا بہنا دیا نوے سعید انج لگ دے خط دے دوجے پاسے کوئی تحریر ہے. ان موتے ماتم کر کے آدھے دعا کرو شالا میں مر جاواں. آدھیان کے پڑے یادے لکھے سعید بھیرا میں زینب دا سلام. اجرکو من السیدہ اجرکو من السیدہ سرد ماتم علی دیا دھیاں دی حسرت نوکرہ جتری واری آکھو آدھے اممہ کجا بدول دی ادھیاں کجا میں کنیز بچڑا آدھے اممہ مرشد حق اللہ نہیں میرے مرشدیاں بہنہ نال آئی ہوئی ہیں. اممہ ہن میں نجازت دے پتر دا سینہ چم کے آدھیے وے سعید سچ پوچھ دیں میں تین جمعی آج دے دے بہن آلے پاسے ٹر رہے دوروں متھے تے ہاتھ رکھ کے پیادیاں نے سعید ٹروان مر دائیں تا مر جائیں شالا زینب دا بھیرا بچ جاوے. نوکران اشارہ کر کے دے جلدی کرو میرا گھوڑا تیار کرو ہتھیار کمان تیر تلوار لٹک گئے سعید دا گھوڑا تیار ہویا. گل میری اس بندے نالے جڑے چٹیاں داڑیاں لے دھیاں دے پیو بیٹھے ہو. سعید ارادہ کیتا ہے میں گھوڑے تے سوار ہوا ماں دیئے نوے سعید ہوئی تا کسے دی کچھ لگ دیئے جیندے ہتھاں تے اجے توڑی مہندی لگی. سن سو جملہ سیدہ دینا اما تقیے دا دورے عقیدہ چھپاوین دا دورے ہو سکتا میں نجازت نہ دے وے. سیدی ماں دیئے نوے سیدہ میں تے نجازت لے دے وہاں اگو سیدی ماں پچھو سیدیاں بہنا. سیدہ دے میں حجرہ عروسی چاہیاں منظر کیڑائی میری بیوی سرخ لباس لہا کے کالے کپڑے پھائی بیٹھی آئی زمین تے لی کے مار کے پیا دی آئی اللہ میرا واس کوئی نہیں. آفرین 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 آفرین. سیدہ تے میں کول کھلو گیا آخری جملے جس جملے تے مہرے کوشش کری تیری ہائے بلندو میں سیدہ تے میں متھے تے ہاتھ رکھے میں آج توڑی چھپائے میں مدینے آلے سیدہ نہ نوکرا آج میرے مرشد دی اوکھی بن گئی ہے کلا نہیں میرے مرشدیاں بہنہ نال آئی ہوئی ہیں. سیدہ تے میں آکھے میں ٹر یا وینا میرے ٹر ونجن تو بعد اتھر میں تیری مرضی گھر جا میں تیری مرضی گھر دا نام آیا دیئے جے تو چھپائے تو میں بھی چھپائے. سید تیرے گھر کھاتا ہے میرے حجرے کوئی کانے برکے آلی آئیے میں نو جگہ کیا دیئے جاگ میری زینب رول گئی. صدقے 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 صدقے
سید تے سید دی زوجہ سید ماں دے قدماں تے ہاتھ رکھن 10 محرم دی فجر زوجان پیچھے بہا کے گھوڑا بھجایا جڑے دھیاں دے پیو سارے رستے آتی رہی ہے سید گھوڑا مٹھا ڈور کھائے وے سید گھوڑا ایستا ٹور میں عورتاں میں سفران دی ہے لگ نہیں مرید آلیا میں ممبر دی قسم ڈامی دے ڈپار پہ ڈھل دیا ہے سید گھوڑے ٹپے کربلا تے پہلا قدم رکھے ہے جیڑی سارے رستے آتی رہی ہے گھوڑا مٹھا ٹور ہون کانڈ تے متھا مار کے پیا دیئے جتنا بھجا سکتے ہیں بھجا آدھے ہون کیا بڑھے یادیے کان لا کوئی حال والے پہ آدھے حال منا سیدہ دے میں گھوڑے دیاں واگاں چھکی ڈیتی ہے میں نو ایک بار سے کالے خیمے نظر آئیں سیدہ دے میں زوجن لائے میں کھئیو میری مرشد زادیاں خیمین سیدہ دے میں گھوڑے تو تھراک مارے ہے میں تریجے ٹبے دی لاہی لتھا سیدہ دے اس ویلے کربلا دی زمین حال گئی ہے جڑا میں ڈٹھائی اشس بن قیس کندی حسین دی ظلفہ چاہت پائے سیدہ دے میں تلوار کٹ کے کھیا کلا نہ سمجھو میں سید آ گیا سیدہ دے میں رستہ بنایا ہے منظر کیڑا ایک 4 سالان دی سیدزادی آئی جہندے نکے نکے ہاتھ بدے ہویا ہے قاتل دے پاسے ویک کے پیا دیئے ہاتھ کاڑ میں